السلام اللہ وحدہ لا شریک نے قرآن پاک اندر 26واں پارہ سورۃ الحجرات ارشاد فرمایا وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، جان لو کہ تواڈے وچ اللہ دے رسول موجود نے۔ حمد و صلاۃ تو بعد عاجزانہ دعا ہے اللہ وحدہ لا شریک مینوں اس آیا کریمہ دے مطابق حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ مینوں سنا کر تمام احباب نو سن کے اللہ وحدہ لا شریک عمل دی توفیق عطا فرمائے۔ فرمایا وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، جان لو کہ اللہ دے رسول تواڈے وچ موجود نے۔ لو یطیعکم فی کثیر من الامر، بہت سارے تہاڈے معاملات اندر لعنتم ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم، ارشاد فرمایا تہاڈے بہت سارے معاملات وچ تہاڈا مشکل چ پی جانا تہاڈے رسول نو تہاڈے نبی نو پسند نہیں۔ لو یطیعکم فی کثیر من الامر لعنتم، فرمایا بہت ساری چیزاں وچ اگر تساں رسول پاک دا کہنا من لیندے تے تساں کدے بھی مشقت وچ نہ پیندے۔ تہاڈا مشقت وچ پی جانا اس گل دی دلیل ہے کہ تساں رسول پاک دی شریعت مطہرہ تے عمل پیرا نہیں۔ اگر تساں رسول پاک دی شریعت مطہرہ تے عمل پیرا ہوندے تے تساں مشقت وچ نہ پیندے۔ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، فرمایا اللہ پاک نے تہاڈے دلاں وچ ایمان نو خوبصورت فرما دیتا ہے، تہاڈے دلاں وچ ایمان دی محبت نو ڈال دیتا ہے۔ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، اور ایمان نو تہاڈے دلاں دے وچ خوشنما خوبصورت بنا کے اس تو بعد فرمایا کہ تہاڈے نزدیک اللہ پاک نے کفر، فسق اور گناہ نو ناپسندیدہ فرما دیتا ہے۔ ایمان والیاں دے نزدیک کفر، فسق اور گناہ کرنا ناپسندیدہ فرما دیتا۔ ایمان والیاں دیاں دو نشانیاں اللہ پاک نے اس آیہ کریمہ دے وچ بیان فرمائیاں نے۔ پہلے نمبر تے فرمایا کہ اللہ پاک نے انہاں دے دلاں وچ ایمان دی محبت نو ڈال دیتا اور انہاں دے دلاں وچ ایمان نو خوبصورت بنا دیتا۔ دوسرے نمبر تے فرمایا کفر، فسق اور گناہ، انہاں تین چیزاں نو ایمان والا کدے بھی پسند نہیں کرے گا۔ انہاں تین چیزاں نو ایمان والا جڑا مسلمان ہے وہ کدے بھی پسند نہیں کرے گا۔ جدو یہ چیزاں بندہ مسلمان دے وچ پیدا ہو جان گیاں، فرمایا اولئک ھم الراشدون، پھر وہ بندہ ہدایت یافتہ بن جائے گا۔ فضلا من اللہ ونعمہ، یہ اللہ دا بڑا بڑا فضل اور اس دی نعمت ہے۔ واللہ علیم حکیم، اور اللہ تعالیٰ بے حد جانن والا اور حکمت والا ہے۔ پہلے نمبر تے فرمایا یاد رکھو کہ تواڈے وچ اللہ دے رسول موجود نے۔ انہاں لفظاں تو اہل سنت و جماعت دا عقیدہ بالکل واضح ہے۔ وہ لوگ جو فکر اور سوچ رکھتے ہیں کہ اللہ دے رسول
عام انساناں دی طرح مر کے مٹی ہو گئے، ختم ہو گئے۔ یہ قرآن پاک دی آیت انہاں لوگاں دے عقیدے نو درست کرنا چاہندی اور واضح فرما رہی ہے کہ ہر بندے دے نال یہ معاملہ نہیں کہ مر کے مٹی ہو جاوے، بلکہ خود رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اللہ پاک نے زمین تے حرام کر دیتا ہے کہ وہ اللہ دے نبیاں دے جسم نو کھاوے۔ زمین تے حرام ہے کہ وہ اللہ دے نبیاں دے جسم نو زمین کھا جاوے۔ اے زمین تے حرام ہے، زمین یہ کام نہیں کر سکتی۔ مٹی دے اوتے نبیاں دا جسم کھانا، نبیاں دے جسم نو نقصان دینا حرام اللہ پاک نے کر دیتا ہے۔ اور یہ گل یاد رکھنا، سوائے جنوں انس تو، جنہ اور انساناں تو کوئی بھی مخلوق رب دی نافرمانی، کوئی بھی مخلوق رب دی نافرمانی نہیں کردی۔ جدو بندے نو دفنا دیتا جاندہ ہے، قبر وچ لٹا دیتا جاندہ ہے، سوائے انسان اور جن تو ہر مخلوق اس قبر والے دے حالات تو واقف ہوندی۔ کیڑے مکوڑے کیوں نہیں، چرند پرند درند کیوں نہیں، ہر مخلوق اس قبر والے دے حال تو واقف ہوندی ہے، سوائے انساناں تو اور جنہ تو اللہ پاک نے انہاں دونوں تو قبر والے دے حالات نو چھپا دیتا ہے۔ اس تو علاوہ ساریاں مخلوقہ قبر والے دے حال نو اچھی طرح جاندیاں نے کہ اون دے وچ قبر اندر کی معاملہ ہو رہا ہے، اور اون دی قبر جنت دا باغ بن گئی یا اون دی جہنم دا گڑھا بن گئی قبر، ہر مخلوق جاندی ہے سوائے انساناں تو اور جنہ تو۔ اور سوائے جنہ اور انساناں تو کوئی بھی مخلوق رب دی نافرمانی بھی نہیں کردی۔ کوئی بھی مخلوق کے کوئی بھی کیڑا مکوڑا ہر وقت اپنے رب دی دتی ڈیوٹی تے مکمل اتر رہا ہے۔ ڈڈو بھی تسبیح کر رہا ہے، کیڑے مکوڑے بھی تسبیح کر رہے ہیں، درخت بھی تسبیح کر رہے ہیں، اور جڑے درخت سک جاندے نے انہاں دے بارے بزرگان دین فرماتے ہیں جدو اللہ دی تسبیح کرنا درخت رک جاوے تے پھر اون دے وچ ہریالی ختم ہو جاندی، اون دے وچ پھر ہریالی باقی نہیں رہندی، وہ سک جاندہ ہے، تاں سک جاندہ ہے کہ وہ اللہ دے ذکر تو غافل ہو جاندہ ہے۔ مسلمان میرے تے تواڈے سامنے بہت ساری ایسیاں مثالاں نے کہ اگر درخت اللہ دے ذکر تو غافل ہو جاوے اون دے وچ جان باقی نہیں رہندی، اس طرح مسلمان بھی ادو ہی مسلمان ہے جدو ایں دے وچ بھی رب دی عبادت دا جذبہ باقی رہے، یہ بھی رب دی یاد وچ ہر ویلے مشغول رہے۔ اگر رب دی یاد تو انسان بھی اگر پیچھے ہٹ جاوے تو میریاں تواڈیاں اکھاں دے سامنے درخت سک جاندہ ہے۔ مینوں تانوں اللہ پاک نے بڑا موقع دیتا ہے کہ اج میں اپنے موقع دی قدر کراں اور اپنے آپ دی زندگی نو دین اسلام دے مطابق گزار کے اپنے رب نو بھی راضی کر لواں، اپنے نبی نو بھی راضی کر لواں۔ بڑا خوبصورت واقعہ، ایک بزرگ نماز جنازہ پڑھ کے قبرستان پہنچے، راستے وچ انہوں نے فرمایا کہ میت نو ایتھے رکھ دیو، میت رکھ دیتی گئی۔ لوگوں نے پوچھا بزرگو بابا جی خیر ہے، میت نو کیوں رکھن دا حکم ارشاد فرمایا؟ بزرگ فرمان لگے اگر اس بندے نو دوبارہ زندگی مل جائے، دنیا تے آن دا موقع دوبارہ مل جائے، دسو یہ کیویں دی زندگی گزارے گا؟ سارے نے بیک زبان کیا جی بڑی اچھی زندگی گزارے گا، نمازاں دی پابندی بھی کرے گا، روزے بھی رکھے گا، اگر صاحب استطاعت ہویا تے حج بھی کرے گا، کوئی بھی نیکی ضائع نہیں جان دے گا، گناہ دے قریب بھی نہیں جائے گا، ایویں زندگی گزارے گا ایویں دی کہ اللہ نو بھی راضی کرے گا، رب رسول نو راضی کرن دا پابند بن جائے گا، ایک لمحہ بھی اللہ دی یاد تو غافل نہیں ہوئے گا۔ اتنی گل کیتی تے بزرگ زارو قطار رون لگ پے، اللہ والے سن۔ جدو زارو قطار روئے تو لوگوں نے پوچھا بابا جی جواب اسا غلط دیتا ہے؟ فرمایا جواب تو سا بالکل درست دیتا ہے، ٹھیک جواب دیتا ہے، لیکن میں روندا اس واسطے پیاں کہ اینو موقع دوبارہ نہیں ملنا، میرے تواڈے کول موقع موجود ہے، میں تے تسی اپنے اس موقع دی قدر کریے کہ اگر اس دی جگہ تے اسی مرے ہوندے تے اسی کی کر لیندے، لیکن اللہ پاک نے اینو موت دے کے سانو عبرت دیتی ہے، سانو اللہ پاک نے ایک اور موقع دیتا ہے کہ اے مسلمان اے جویں اس بندے تے موت آئی ہے تیرے تے بھی موت آ جانی ہے، اس تو مرن تو پہلے پہلے ایویں دی زندگی گزار کہ قبر وچ آویں قبر تیرا انتظار کرے، جنت بھی تیرا انتظار کر رہی ہوئے، ایویں دی زندگی گزار۔ اس واسطے میرے تواڈے کول موقع موجود ہے، اسی اپنے موقع دی قدر کریے۔ بہرحال مسلمان ہوئے جندے وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ کہ تواڈے وچ اللہ دے رسول موجود نے۔ پچھلے جمعے میں ایک چھوٹی جی گل عرض کیتی سی، مزید اندے تے وضاحت نہیں ہو سکی کہ ابو جہل نے خانہ کعبہ دا غلاف پکڑ کے کیا یا اللہ اگر یہ تیرا نبی تے تیرا دین سچا ہے تے ساڈے تے پتھراں دی بارش پا اور سانو ختم کر دے، لیکن اللہ پاک نے انہاں تے پتھراں دی بارش نہیں پائی، جبکہ گل انہیں صحیح کی تھی کہ اگر تیرا نبی سچا ہے تے تیرا دین سچا ہے سانو ختم کر دے، لیکن ان دی
خانہ کعبہ نو پکڑ کے غلاف کعبہ نو پکڑ کے ان دی اس گل دے اتنے بھی عمل درآمد نہیں ہویا. اللہ پاک نے پتھراں دی حق بندا سی کہ پتھراں دی بارش پہ جاندی, لیکن اللہ وحدہ لا شریک نے فرمایا کہ محبوب انہاں وچ تو موجود ہے تے جنی دیر تک تو موجود ہے انہاں دے تے زہری عذاب نہیں آ سکدا, انہاں دے تے زہری عذاب نہیں آ سکدا. جنی دیر تک رسول پاک موجود نے انہاں دے تے زہری عذاب نہیں آ سکدا. اس گل یہی گل ساڈے عقیدے دی دلیل ہے کہ اگر اج بھی مسلماناں دے تے یا اس تو علاوہ کسی بھی قوم دے تے زہری عذاب اللہ نہیں دے رہا, یہ دلیل ہے کہ رسول پاک اج بھی ساڈے وچ موجود نے. اور دور ہو جانا کہ اگر کوئی بندہ کہے کہ نہیں جی یہ ہو گیا وہ ہو گیا, اون دی اپنی ذہن دی خرابی ہے. ورنہ اسی ایسے بھی لوگ ویکھے نے کہ ہزاراں سال انہاں نو گزر گئے نے, اج بھی انہاں دی یاد لوگاں دے دل وچ زندہ ہے, اج بھی انہاں دی یاد لوگاں دے دل وچ زندہ ہے. اشفاق بھائی بیٹھے نے مووی بنانے والے, بڑی سونی انہاں نے ایک دن گل سنائی, کہنے لگے حافظ صاحب ان دے نزدیک او چیز مردہ ہے جن دی یاد ان دے دل وچوں ختم ہو گئی. ان دے نزدیک وہ چیز مردہ ہے جن دی یاد ان دے دل وچوں ختم ہو گئی. اگر سکا پیو یا دادا اگر یاد دل وچوں ختم ہوگی تو مردہ ہے, ختم ہوگی. جدو یاد ہی باقی نہیں رہی, یاد ہی جدو باقی نہیں رہی پیچھے کی رہنا ہے. اگر یاد دل دے وچ باقی ہے تو کدے بھی مر سکدا نہیں. ساڈے نبی دی یاد, ساڈے نبی دا دین, ساڈے نبی دا کلمہ, ساڈے نبی دی شریعت لمحہ لمحہ ساڈے دل دے وچ زندہ ہے. اور سرکار دی سنت ہر ویلے ساڈے چہرے تے, ساڈے سر تے, ہر ویلے سرکار دیاں سنتاں دے وچ اسی زندگی گزار رہے ہیں. تے جنہ دی یاد لمحہ لمحہ ساڈے دل دے وچ زندہ تازہ ہے, وہ ساڈا نبی کیویں مردہ ہو سکدا ہے؟ اگر بندہ کدی پیو دی قبر تے نہیں گیا, کدی دادے دی قبر تے نہیں گیا, تے اون دے تے وہ تاں نہیں نہ گیا بھی اون دے واسطے مردہ ہے. اگر اج بھی لکھاں کروڑاں دا مجمع میرے نبی دے دربار تے جا کے سلامیاں پیش کردا ہے تے کوئی بندہ کیویں کہہ سکدا ہے کہ ساڈا نبی مردہ ہے؟ لکھاں کروڑاں لوگ سرکار دے روضہ پاک تے جا کے السلام علیکہ یا رسول اللہ دے نذرانے پیش کرن, اور ہزاراں لکھاں سنی مسلمان ہر نماز تو بعد اپنی اپنی مسجد وچ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ دے نذرانے پیش کرن, تے کیویں اسی کہہ دئیے کہ ساڈا نبی ساڈا سلام نہیں سندا؟ خود نبی پاک علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا جدو کوئی بھی میرا امتی میرے تے درود پڑھدا ہے, اللہ میری روح نو میرے جسم چ واپس پا کے تے میری روح نو میرے جسم دے وچ اکٹھا کر کے اللہ پاک فرمادا ہے محبوب اے فلانے تیرے امتی نے تیرے تے درود پڑھا ہے, قبول فرما. فرشتے دی سپیشل ڈیوٹی, اللہ پاک دی طرفوں سپیشل انعام, پھر سرکار علیہ الصلوۃ والسلام دی اپنی امتی نال سپیشل محبت, اتنیاں محبتاں اتنا پیار سرکار دا اپنی امت دے نال, تے پھر ایک امتی اٹھ کے گل کرے کہ جناب یہ ہے وہ ہے فلاں ہے. ایویں دا پیار نبی نے امتی نال نہیں کیتا جویں دا اج امتی اپنے نبی دے نال پیار کر رہا ہے. اے امتی غافل ہے, بے عقل ہے, اینو شعور نہیں کہ گل تے نبی پاک دی گل کردا ہے. مسلمان نبی پاک دی گل ادو کر جدو تیرے دل دے وچ محبت دا سمندر ٹھاٹھا مارے. خلاف ورزی والی گل کرنا مسلمان امتی دا طریقہ نہیں ہے. اسی ایسے بھی لوگ دیکھے نے کہ انہوں نے پتا ہے کہ ساڈے لیڈر 2 نمبر نے, پھر بھی اپنے لیڈر دا نعرہ مار دین, پتہ بھی ہے کہ ساڈا لیڈر 2 نمبر ہے, کرپشن کردا ہے. ساڈے لیڈر نے جناب فلاں جگہ تے کرپشن کیتی, پھر بھی انہوں نے اپنے لیڈر دے نعرے مارے نے اور اپنے لیڈر نے ووٹ دیتا ہے. پتہ ہے کہ لیڈر صحیح نہیں ہے, درست نہیں ہے, اس کے باوجود اپنے لیڈر دے نال وفا کر رہا ہے. کیوں کہ جناب انہوں مہینے بعد انہوں دا لیڈر تنخواہ دیندا ہے, انہوں جناب انہوں دا لیڈر انہوں روٹی پانی دے رہا ہے, انہوں دے بیوی بچیاں دا خرچہ دے رہا ہے. میں کہ مسلمان اگر تینوں اپنے لیڈر دے نال اتنی وفا ہے اور یہ وجہ ہے کہ وہ تینوں مہینے دی تنخواہ یا تینوں بیوی بچے دا خرچہ دیندا ہے, تینوں اپنی زندگی دیا سہولتاں دیندا ہے, تو مسلمان اپنے نبی نال بھی پیار کر. قیامت والے دن ہر مشکل تو چھڑا کے تینوں بچا کے اللہ دی جنت وچ پہنچانا ہے. نبی پاک نال بھی پیار کر. نبی پاک نے بھی تیرے تے بڑے کرم کیتے نے, نبی پاک نے بھی تیرے تے بڑیاں مہربانیاں کیتیاں نے. میرے نبی دیاں مہربانیاں نے کہ غاراں وچ رو رو کے انہوں نے ساڈے واسطے دعاواں کیتیاں نے, اور ساڈے نبی دی نظر کرم ہے کہ اج اسی آزادانہ ملک وچ اپنی زندگی گزار رہے ہیں. انہاں مسلماناں تے توجہ کرو, دیکھو موبائل گواہ نے, فیس بک, واٹس ایپ اور انٹرنیٹ گواہ ہے اور خبراں گواہ نے کہ بیرون ملک وچ مسلمانوں دے نال کتنی زیادتی ہو رہی.
برما فلسطین شام کشمیر مسلمانوں دے نال کی کچھ نہیں ہو رہا، اتنی زیادتی اور اتنا ظلم مسلمانوں تے۔ مسلمان اور یہ بھی ساری بد نصیبی ہے کہ اسی آزادانہ ملک ہون دے باوجود، آزادانہ ریاست ہون دے باوجود اسی انہاں دے حق وچ کدے بھی گل نہ اسی کدی کیتی ہے، نہ ساڈے لیڈراں نے، نہ ساڈے عہدیدار حکومت دے اتنے بہن والیاں نے، جبکہ حق بندا سی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، اگے آیا کریمہ بھی آئے گی، انما المؤمنون اخوہ، کہ تمام مومنین آپس وچ بھائی نے، تمام مومنین آپس وچ، انشاءاللہ یہ آیا کریمہ دے اتنے تبصرہ آئے گا۔ نبی پاک اللہ پاک نے فرمایا وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رسول اللہ، کہ جان لو اللہ دے رسول تواڈے وچ موجود نے۔ جدو رب کہہ رہا موجود نے تو پھر کسی بندے دے کہنے نال کوئی گھاٹا پہن لگا؟ رب کہہ رہا موجود ہے تو پھر کوئی بندہ اگر کہے کہ نہیں موجود نہیں، حاضر ناظر نہیں، یہ نہیں وہ نہیں، علامہ اقبال فرماتے ہیں حاضر و ناظر و نور و بشر غیب کو چھوڑ، شکر کر وہ تیرے عیب چھپائے بیٹھے ہیں۔ پیر نصیر الدین نصیر شاہ صاحب آپ فرماتے ہیں بھی شکر کر کہ ساڈے نبی پاک دے صدقے نال تیرے عیباں تے پردہ پیا، یہ تھوڑا میں نبی پاک دا کرم، تو حاضر ناظر نور بشر تے غیب دیاں شکاں کھول کے بیٹھے ہیں تے انہاں مسئلے میں الجھیا پیا ہے، شکر کر کے میرے نبی دا کرم ہے کہ اللہ بھی تیرے تے مہربانیاں فرما رہا ہے۔ اس واسطے ایک عقیدہ رکھنا کہ نعوذ باللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم موجود نہیں، وہ سندے نہیں، یا وہ ویکھ نہیں سکتے، یا وہ زندہ نہیں، یہ سارے عقیدے باطل نے۔ صحیح عقیدہ اے وے جو اللہ دا قرآن کہہ رہا ہے کہ اللہ پاک نے فرمایا جان لو کہ اللہ دے رسول تواڈے وچ موجود نے۔ 21واں پارہ سورۃ الاحزاب، النبی اولا بالمؤمنین من انفسہم، کہ نبی مومن دی جان تو بھی اون دے زیادہ قریب ہے، نبی مومن دی جان تو بھی اون دے زیادہ قریب ہے۔ اس واسطے ساڈا عقیدہ کہ ساڈا نبی ساڈی جان تو بھی زیادہ قریب ہے تے ہر قریب شے نظر نہیں آندی، ان دی دلیل بھی پچھلے جمعے دے دیتی۔ اور مسلمان بندے دے دل دے وچ ایمان زیادہ مزین ہے، ایمان زیادہ خوبصورت ہے، اور ایمان ہی ہر چیز تو پیارا ہے، اور مومن بندے نو کفر فسق اور گناہ یہ ناپسندیدہ عمل ہے۔ اللہ پاک فرما رہا ہے مومن بندہ نہ تے کفر دی طرف جائے گا، نہ ہی فسق دی طرف جائے گا، اور نہ ہی گناہ دی طرف۔ جڑا بندہ گناہ فسق اور کفر دی طرف چلا جاوے وہ کامل ایمان والا نہیں۔ فسق دی تعریف کی ہے، فسق او گناہ ہے جڑا بندہ اعلانیہ طور تے کرے، اعلانیہ طور تے گناہ کرنے نو فسق فاسق کیا جاندہ ہے۔ اعلانیہ طور تے گناہ مثلا ایک بندہ سگریٹ لگا کے بازار دے وچ سر عام پی رہا ہے، اعلانیہ گناہ۔ اعلانیہ ایک بندہ گناہ انہیں چھپ کے کیتا، چھپ کے گناہ کیتا، اس تو بعد خود اپنے دوستاں دی محفل وچ آ کے اپنے دوستاں نو اس گناہ دا اظہار کرن لگ پیا، وہ گناہ دسن لگ پیا کہ میں جناب آج یہ کر کے آیا، آج وہ کر کے آیا، یہ بھی فسق ہے۔ ایسا گناہ جڑا لوگاں نو عام کر دیتا جاوے اس گناہ نو کی کیا جاندہ ہے؟ فسق۔ فاسق ہوندا ہے وہ بندہ جڑا اعلانیہ گناہ کرے، اعلانیہ شراب پینا، اعلانیہ گناہ کرنا، اعلانیہ طور تے بہت سارے ایسے گناہ جو اج ساڈے بازاراں دے وچ نوجوان نسل دے وچ پائے جاندے نے، فلاں چوک تے کھڑے ہو جانا اور غیر محرم عورتاں نو غلط نگاہ دے نال دیکھنا، یہ بھی اعلانیہ گناہ ہے۔ بازار دے وچ کھڑے ہو جانا، سڑکاں تے کھڑے ہو جانا، ڈیریاں تے بیٹھ جانا، سڑکاں دے اوپر ڈیرا لگا کے بیٹھ جانا اور آندے جاندے غیر محرم عورتاں نو غلط نگاہ دے نال دیکھتے رہنا، یہ بھی اعلانیہ گناہ ہے، اور اس گناہ نو بھی فسق اور اس گناہ نو کرن والے نو فاسق کیا جائے گا۔ جڑا یہ بندہ گناہ کردا ہے وہ کامل ایمان والا نہیں ہے۔ اولئک هم الراشدون، جڑا بندہ کفر فسق اور گناہ تو بچے، فرمایا اے لوگ ہدایت والے نے، انہاں تے اللہ تعالیٰ دا فضل ہے، اور اللہ تعالیٰ بہت جانن والا حکمت والا ہے۔ 8 نمبر آیا کریمہ دے وچ اللہ پاک نے ارشاد فرمایا وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا، اگر مومنہ دے دو گروہ آپس دے وچ لڑ پین، مومنہ دے اگر دو گروہ آپس وچ لڑ پین، فَأَصْلِحُوا بَيْنَهُمَا، فرمایا انہاں دوواں دے وچ صلح کروا دیو، انہاں دوواں وچ صلح کروا دیو۔ فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فَقَاتِلُوا الَّتِي تَبْغِي حَتَّى تَفِيءَ إِلَىٰ أَمْرِ اللَّهِ، فرمایا اگر ایک گروہ، دو مسلمان یا دو گروہ آپس وچ لڑ پے، ہن او آپس وچ لڑے نے، باقی مسلماناں دا حق ہے انہاں دو دی آپس وچ
صلح کروا دیں. تو قرآن پاک دا حکم ہے کہ انہاں دی آپس وچ صلح کروان. اگے اللہ پاک نے فرمایا اگر ایک گروہ یا ایک مسلمان دوسرے دے نال زیادتی کر رہا ہے انہوں سمجھاؤ حتی تفیع الی امر اللہ. اگر اون دے نال لڑنا بھی پوے تو اون دے نال لڑ بھی پو، اونی دیر تک اون دے نال لڑو، انہوں سمجھاؤ کہ او اللہ دے حکم دی طرف واپس لوٹ آوے. حتی تفیع الی امر اللہ، کہ وہ بندہ اللہ دے حکم دی طرف واپس لوٹ آوے. جدو تواڈے سمجھان نال انہوں سمجھ آ جاوے فرمایا پھر کی کرو، فَإِنْ فَاءَتْ فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا، کہ اللہ دے حکم دی طرف رجوع کر کے عدل کرو اور انصاف دے نال انہاں دی صلح کروا دیو. پیار نال محبت نال عدل کر کے انہاں دے وچ انہاں دی پھر کی کروا دیو، صلح کروا دیو. ان اللہ یحب المقسطین، بے شک اللہ تعالی انصاف کرن والے نو بڑا پسند فرمادا ہے. اللہ تعالی عدل کرن والے نو، انصاف کرن والے نو بڑا پسند فرمادا ہے. اللہ پاک دا حکم ہے کہ اگر دو آپس وچ لڑ پین انہاں دی آپس وچ صلح کرواؤ. لیکن ساڈے معاشرے وچ اس چیز دی بڑی کمی ہے. حکم ہے کہ دو لڑ پین انہاں دی صلح کرواؤ، لیکن ساڈے معاشرے دی اتنی دین تو دوری ہے کہ جڑے دو چنگی طرح بول دے پینے انہاں دی لڑائی کروا دیو. دنیا داری اتنی بڑی پئی ہے ساڈے اندر کہ جڑے دو رشتہ دار یا دوست آپس اندر دینی تعلق نو مضبوط کر کے نبی پاک دے شریعت دے مطابق زندگی گزار رہے ہیں، دنیا نو اچھا نہیں لگ رہا. اور دنیا دے وچ او گھر جڑا پیار محبت دے نال زندگی گزار رہا ہے اور ان دی سوچ ہے کہ اگر سانو سکھ نہیں تے سکھ اینوں بھی نہیں دینا، اگر اسی سکھی نہیں تے سکھی انہاں نو بھی نہیں رہن دینا. جڑے دو اچھی زندگی گزار رہے ہیں انہاں وچ بھی تریڑ پانی، انہاں وچ بھی لڑائی کروانی. جبکہ قرآن پاک دا حکم ہے کہ دو جڑے لڑے نے انہاں دی صلح کرواؤ. یہ قرآن پاک دی تعلیم نہیں ہے کہ جڑے دو آپس وچ محبت نال زندگی گزار رہے ہیں انہاں نو بھی توڑ دیو. توڑ دینا مسلمان دا کام نہیں، مسلمان دا کام ہے جوڑ دینا. مسلمان دا کام کی ہے؟ جوڑ دینا. جڑا توڑے او مسلمان نہیں، جڑا آپس وچ جوڑے اون دے وچ صفت اسلام والی، او ہے مسلمان اصل. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ. کوئی بھی بندہ اتنی دیر تک کامل مسلمان نہیں ہو سکتا جتنی دیر تک ان دی زبان اور ان دے ہاتھ تو دوسرے مسلمان محفوظ نہ رہن. جڑا اپنی زبان تو باقیاں نو تکلیف دے یا اپنے ہتھاں نال باقیاں نو تکلیف دے، میرے نبی دی زبان نو ارشاد ہے فرمایا وہ بندہ کامل مسلمان نہیں ہو سکتا. کامل مسلمان بندے دی علامت ہے کہ ان دی زبان بھی درست رہندی ہے، ان دے ہاتھ بھی درست رہندے نے. اگر دو آپس وچ لڑ پین انہاں دی صلح کرواؤ. قرآن پاک دی تعلیم ہے. اگلی آیا کریمہ 9 نمبر فرمایا انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون. اس آیا کریمہ دے وچ اللہ پاک نے ارشاد فرمایا بے شک سب مومن آپس میں بھائی ہیں. بے شک سب مومن آپس میں بھائی ہیں. بین اخویکم، تم اپنے بھائیوں میں صلح کرواؤ. واتقوا اللہ، اور اللہ سے ڈرو. لعلکم ترحمون، تاکہ تم پر رحم کیا جائے. اور اللہ سے ڈرو تاکہ تم پر رحم کیا جائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس آیا کریمہ دے اندر ضمن اندر کچھ احادیث ارشاد فرمائیاں. تبیان القرآن میرے سامنے موجود ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ حضور نے فرمایا مسلمان کا بھائی ہے، وہ اس پر ظلم نہ کرے نہ اس کو رسوا کرے. مسلمان کا بھائی ہے، وہ نہ اس پر ظلم کرے نہ ہی اس کو رسوا کرے، انہوں ذلیل بھی نہ کرے. جو شخص اپنے بھائی کی ضرورت پوری کرنے میں مشغول رہتا ہے اللہ تعالیٰ اس کی ضرورت کو پورا کرتا ہے. اگر میرے کسی بھائی نو میری ضرورت پئی، میں ان دی ضرورت نو پورا کر دیتا. میرے نبی نے فرمایا کہ تو اپنے مسلمان بھائی دی ضرورت نو پورا کیتا ہے، اللہ تیری ضرورت نو پورا کرے گا. بزرگان دین فرماندے نے کہ جڑا بندہ اپنے مسلمان بھائیاں واسطے دعا کردا رہے، اپنے واسطے کوئی بھی دعا نہ کرے، فرمایا اللہ پاک انہوں اپنے واسطے دعا کرن دا موقع ہی نہیں دیندا. بغیر دعا کیتے ہی اللہ پاک انہوں سب کچھ عطا کردا رہندا ہے. کی وجہ ہے
کی وجہ کہ وہ اپنے مسلمان بھائیاں واسطے دعا کر رہا ہے، انہاں واسطے دعا کر رہا ہے، تے اللہ پاک اندے اس عمل دے صدقے جو اپنے بھائیاں واسطے مانگ رہا ہے اللہ پاک انہوں بھی عطا کر دیندا ہے۔ فرمایا کہ اللہ پاک اس بندے ضرورت نو پورا کردا ہے، اور جو شخص کسی مسلمان سے مصیبت کو دور کرتا ہے اللہ تعالیٰ قیامت والے دن اس کی کسی مصیبت کو دور کر دے گا، اور جو شخص کسی مسلمان کا پردہ رکھتا ہے قیامت والے دن اللہ اس کا پردہ رکھے گا، قیامت والے دن اللہ اس کا پردہ رکھے گا۔ اور حدیث پاک ہے سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک پاسے بندہ ساری رات عبادت کرے اور ایک پاسے دوسرا بندہ اپنے ایک مسلمان بھائی دی عزت دی حفاظت کرے، عزت دی حفاظت۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمایا عبادت کرن والے نالوں زیادہ ثواب اللہ اینو دے گا جڑا اپنے مسلمان بھائی دی عزت دی حفاظت کر رہا ہے۔ کسی دی عزت دی حفاظت کرنا اتنا بڑا عمل ہے کہ اللہ دی، وہ بھی نیک کام ہے، کوئی شک نہیں کہ وہ بندہ اچھا کام نہیں کر رہا، وہ بھی اچھا کام ہے، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ بھی اچھا کام ہے، لیکن اگر ایک کام کر کے اگر کسی مسلمان بھائی دی عزت نو خراب کر دیں گا تینوں ایندا بھی تینوں ثواب نہیں ملنا، ایندا بھی تینوں اجر ادو ملے گا جدو تو اپنے دوسرے مسلمان بھائیاں دی عزت دا خیال کریں گا، انہاں دی عزت دی حفاظت کریں گا۔ اگر تو ادھروں رب دی عبادت کرے، نماز بھی پڑھے تے باہر جا کے مسلمانہ دی عزت بھی خراب کرے تو انہاں نو تانے دیویں، انہاں نو ذلیل و رسوا کریں، تینوں تیری نماز دا، تینوں تیری عبادت دا کوئی اجر نہیں ملنا۔ مسلمان اگر میری زبان تو میرے کردار تو دوسرے مسلمان راضی نہیں تے میرا رب رسول بھی میرے تو راضی نہیں، میرا رب رسول ادو ہی میرے تو راضی ہوئے گا جدو میرے مسلمان بھائی، میرے محلے والے، میرے ہمسائے، میرے رشتہ دار میرے تو راضی ہون گے، انہاں دی برکت نال اللہ بھی میرے تو راضی ہو جائے گا، میرا نبی بھی میرے تو راضی ہو جائے گا۔ اور صحیح مسلم شریف دی حدیث پاک ہے، صحیح مسلم شریف اندر حدیث پاک موجود ہے، ایک عورت دا ذکر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے کیتا گیا۔ اس عورت دا ذکر اس طرح ہویا کہ جناب ایک عورت ہے، بڑی عبادت کر دیے، بڑی عبادت گزارے، تہجد گزارے، لیکن اندے ہمسائے اندے تو راضی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمایا عورت جہنمی ہے، عبادت گزارے، نمازہ پڑھ دی، تہجد پڑھ دی، سارا کچھ کر دی، لیکن سرکار نے کی فرمایا عورت جہنمی ہے کہ اندے ہمسائے اندے تو راضی نہیں۔ نال ہی ایک اور عورت دا ذکر کیتا گیا، یا رسول اللہ صرف 5 وقت دی نماز پڑھ دی ہے، کدی تہجد پڑھ لیندی کدی نہیں پڑھ دی، لیکن اندے ہمسائے اندے تو بڑے راضی نے۔ میرے نبی نے فرمایا عورت جنتی ہے، عورت جنتی ہے۔ لیکن ساڈا عجیب ماحول بن گیا، میری لڑائی میرے رشتہ داراں نال، میری لڑائی میرے ہمسایاں نال، میری لڑائی میرے دوستاں نال۔ سیانے کہندے نے اگر کسی نال وگاڑنی ہوئے اندے کول 4 پیسے ادھار مانگ لو، لڑائی ہو جائے گی۔ کیسی گل ہے؟ دوست لڑائی واسطے ہے، دوست پریشانی نو دور کرن واسطے ہے، اور رشتہ داری کس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام بنائی کہ اگر کوئی ایسا مشکل وقت آ جاوے، اے رشتہ داروں دے کم آ جاوے، اے دوستیں دے کم آ جاوے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر نے میرے نال ایویں دی زندگی گزاری ہے کہ میں ساریاں دے جتنے بھی احسان سن سارے جھکا دیتے نے، ساریاں دا بدلہ دے دیتا ہے، لیکن ابو بکر نے میرے نال اتنیاں نیکیاں کیتیاں نے، انہاں دا بدلہ قیامت والے دن میرا رب ہی عطا کرے گا۔ انج دی زندگی گزارو کہ دلوں دعا نکلے کہ یار جو نیکی تو میرے نال کیتی ہے نا، میں تینوں ایندا بدلہ نہیں دے سکدا، میں دعا کرنا تینوں اللہ ہی ایندا اجر عطا فرمائے گا۔ انج دی زندگی گزاریے، پھر مزہ آئے گا زندگی دا۔ ایک ایسی زندگی ہے کہ میں اگر مسجد وچ بھی نماز پڑھن آ جاواں تو مینوں نال دا ویکھے ہن اللہ خیر ہی کرے، آ تا گیا ہے۔ ایویں دی زندگی مسلمان نہیں۔ سیانے کہندے نے انج دی زندگی گزار کہ تو آویں تے تینوں ویکھ کے سارے مسکرا پین، جدوں چلا جاویں تے تینوں سارے ویکھ کے دکھی ہو جان کہ ساڈے کولوں ایک خوشی پھر چلی گئی۔ سیانے کہندے نے جدوں تو پیدا ہویا سے تو رو رہا سے، باقی سارے ہس رہے سن، لیکن ہن انج دی زندگی گزار کہ جدوں تو جاویں تے ہسدا ہوویں باقی سارے روندے ہون، تو ہن ایویں دی زندگی گزار۔ لیکن مسلمان کی کریے کہ اسی مسجد وچ بیٹھ کے اگر 2 گلاں سن لیاں نے، صرف اتھوں دی حد تک ہی ہے، باہر جا مسجد تو دروازہ کراس کیتا ساریاں گلاں پھر ساڈے ذہن چوں نکل گئی، کوئی ساڈے ذہن دے وچ گل باقی یاد نہیں۔ لیکن اگر اوہی میں چیز سامنے ٹی وی دے بیٹھ کے اگر 3 گھنٹے دی کوئی فلم دیکھ لواں یا 3 گھنٹے دا یا 5 گھنٹے دا کوئی میچ ویکھ لواں، مینوں ادھر بھی سارا یاد رہے گا، میچ بھی سارا یاد رہے گا، لیکن مسجد وچ بیٹھا 1 گھنٹے دا اگر میں جمعہ سن لواں، مینوں اس جمعے دے وچ بڑی مشکل ہے کوئی ایک دی گل یاد رہ جاوے، ورنہ او بھی مینوں یاد نہیں۔ کیوں کہ مسلمان میری توجہ دین دی طرف نہیں ہے، میری توجہ دین والے جانب رہ ہی نہیں گئی، مینوں اپنے نبی دے دین دے نال کوئی محبت الفت باقی رہ ہی نہیں گئی۔
اگر میں اپنے نبی دے دین دے نال اوویں ہی وفا کراں جویں صحابہ اکرام نے وفا کیتی، میں اوویں ہی پیار کراں جویں داتا صاحب نے نبی دے دین نال پیار کیتا، میں اوویں ہی محبت کراں جویں بابے فرید نے دین دے نال محبت کیتی، میں اوویں ہی اپنے نبی دے نال پیار کراں جویں صدیق اکبر نے نبی پاک دے نال پیار کیتا۔ تے پھر کوئی ایسی گل نہیں جیڑی میرا امام مسجد یا میرا کوئی وڈیرا مینوں دسے تے میرے ذہن دے وچوں نکل جاوے، میرے ذہن دے وچوں گل نکل ہی تاں جاندی ہے کہ مینوں اپنے نبی دے دین دے نال پیار۔ نبی پاک دا دین نوری ہے یا کالا ہے؟ نوری ہے۔ نبی پاک دا دین نور ہے نا جی۔ اگر کوئی بھی بندہ عمل کرے انہوں ہدایت ملتی ہے، انہوں اللہ پاک دی طرف رستہ ملتا ہے، وہ ہدایت دی طرف بندہ چل پیندا ہے۔ نبی پاک دا دین نور ہے۔ میں انہوں مثال دین لگا، ساڈے ذہن دے وچ ساڈے دل دے وچ کوئی گل کیوں نہیں یاد رہندی؟ ساڈا دل کیوں نہیں اس گل نو یاد رکھدا؟ ساڈے ذہن دے وچ کیوں نہیں یاد دہانی باقی رہندی؟ ان دی وجہ کی ہے؟ ان دی وجہ اے وے کہ مسلمان ساڈے دلاں دے برتن گندے نے، ساڈے دلاں دے برتن گندے نے۔ اگر میں کسے دودھی کول کسے دکاندار کول ادھا کلو دودھ لین واسطے چلا جاواں، میں انہوں 30-35 روپیے دے کے میں انہوں کہاں جناب اندے وچ ادھا کلو دودھ پا دیو، وہ میرے برتن والے نظر مارے تے میرے برتن نو ویکھے تے میرا برتن صاف نہ نظر آوے، صاف نہ نظر آوے، میرا برتن اگر صاف نظر نہ انہوں آیا تے انہیں دودھ بھی نہیں دینا۔ دودھ دے بارے اسی اپنے وڈیریاں کول سنیا کہ دودھ اللہ دا نور ہے۔ اگر کسے دودھ دین والے دودھی نو برتن صاف نظر نہ آوے، وہ دودھ نہیں برتن چ پاندا، کوئی بندہ کہہ بھی دے یار تو پیسے لینے نے دودھ دے دے، وہ کہندا جناب پیسے رکھ اپنے کول، یہ رب دا نور ہے، میں دی بے ادبی نہیں کرنی، یہ اللہ دا نور ہے، میں دی بے ادبی نہیں کرنی۔ پیسے دین دے باوجود بھی بندہ گندے برتن چ دودھ نہیں پاندا۔ مسلمان اگر ایک مسلمان بندہ پیسے لے کے بھی اللہ دے نور نو گندے برتن وچ نہ پاوے، تے 10 مسلمان اللہ اپنے نبی دا دین گندے دل چ کیویں پا دے گا؟ اللہ اپنے نبی دا دین بھی گندے دل چ نہیں پائے گا۔ میرا دل حسد نال گندا، میرا دل بغض نال گندا، میرا دل منافقت نال گندا، میرا دل لوگاں دی غیبتاں بیان کر کر کے گندا، میرے دل نو میں کدی نظر ماری نہیں کہ میں اپنا دل صاف کر لواں۔ پہلے اسی بڑا سنتے سا فلانے بزرگ نو نبی پاک دی زیارت ہوئی، امام جلال الدین سیوطی نو 75 مرتبہ نبی پاک دی زیارت ہوئی، اعلیٰ حضرت امام محمد رضا خان رحمۃ اللہ علیہ آپ نو بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بڑی زیارت ہوئی، جناب بڑے بڑے بزرگاں نو نبی پاک پیر میر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ نبی پاک دی زیارت ہوئی۔ لیکن اج دے دور وچ اسی یہ گلاں بہت کم سن رہے ہیں کہ کسی نو نبی پاک دی زیارت ہوئی۔ کی وجہ ہے؟ کہ ساڈے دل صاف نہیں رہے۔ اگر اسی اپنے دل نو صاف کر لئیے، اگر اپنے دل نو صاف کر لئیے تے اسی او مسلمان ہیں جنہاں نو خوشخبری خود نبی پاک نے عطا فرمائی۔ صحابہ کرام کو سرکار نے پوچھا دسو صحابہ کنہ دا ایمان جڑا ہے، کنہ دا ایمان عجیب ہے، ایمان کنہ دا عجیب ہے؟ صحابہ کرام عرض کیتی یا رسول اللہ فرشتیاں دا، فرمایا بھی انہاں دا ایمان کیویں عجیب ہے؟ ہر ویلے تے رب دی بارگاہ چ رہندے نے۔ عرض کیتی یا رسول اللہ تہاڈا، فرمایا میرا کیویں عجیب ہے؟ میرے کول خود فرشتے آندے نے، مینوں آ کے پیغام دیندے نے۔ فرمایا یا رسول اللہ پھر ساڈا، فرمایا بھی تہاڈا کیویں؟ تسی مینوں ویکھ کے کلمہ پڑھیا؟ عرض کیتی یا رسول اللہ پھر تسی ارشاد فرما دیو کنہ دا ایمان عجیب ہے؟ عرض کی فرمایا انہاں دا ایمان عجیب ہے جڑے میرے تو تہاڈے تو بعد پیدا ہون گے، پھر بغیر ویکھے محمد عربی دا کلمہ پڑھ کے مسلمان ہون گے، بغیر ویکھے میرا کلمہ پڑھ کے، بغیر ویکھے میرا کلمہ پڑھ کے مسلمان ہو جان گے۔ اسی ہاں وہ مسلمان کہ اسا اپنے نبی نو نہیں ویکھیا، اسا صحابہ کرام نو نہیں ویکھیا، پھر بھی اپنے نبی دا کلمہ پڑھنے تے اپنے نبی تے جان فدا کرنے ہاں۔ مسلمان ساڈے ایمان نو نبی پاک نے خوشخبری دیتی، فرمایا تانوں ایک مبارک انہاں نو 2 مبارکاں، تانوں ایک مبارک کہ تسی بھی مسلمان ہو، لیکن انہاں نو 2 مبارکاں نے کہ انہاں نے مینوں ویکھیا بھی نہیں ہونا، پھر بھی میرا کلمہ پڑھن گے، پھر بھی میرے دین تے عمل کرن گے، پھر بھی میرے نال محبت کرن گے۔ مسلمان میرے نبی نے 2 مبارکاں مینوں دتیاں نے، مینوں تانوں 2 مبارکاں ملن تے پھر اسی انہاں مبارکاں دی کوئی بھی لاج نہ رکھیے تے پھر اینوں انسانیت نہیں کہندے، اینوں حیوانیت کہندے نے کہ تینوں عزت ملی ہے تو اس عزت دی حفاظت کیوں نہیں کر رہا؟ جدو کسی بندے کول عزت ہضم نہ ہوئے تکبر شروع ہو جاتا ہے، عزت ہضم نہ ہوئے تو کی ہو جاتا ہے؟ تکبر شروع ہو جاتا ہے۔ اگر کوئی بندہ مینوں عزت دے تو میں جناب پیر ہی نہ زمین تے لاواں، جدو پیر زمین تے نہ لاواں گا اینوں تکبر کہندے نے۔ اگر کسی بندے نوں عزت ملے تو اندے جناب اگے گل ہی نہ سنے، اگے نالوں اندے انداز ہی بدل جان، اینوں تکبر کیا جاتا ہے۔ اگر انہوں عزت دیتی جاوے تو ہور جھک جاوے، ہور جھک جاوے۔ صحابہ کرام دے بارے دیکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمایا ابو بکر فی الجنہ، کہ ابو بکر جنتی ہے، ابو بکر جنتی ہے۔ بڑی عزت دیتی نبی پاک نے، لیکن انہوں نے نمازاں چھڑیاں
انہوں نے روزے چھڈے، انہوں نے نیکیاں چھڈیاں، انہوں نے جنازے چھڈے نہیں، انہوں نے جیڑی بھی نیکی دا ملیا موقع انہوں نے ضرور وہ نیکی کیتی ہے۔ اینو کہندے نے عزت ہضم کر لینا۔ اگر عزت ہضم نہ ہوئے تو جناب اندیاں گئیاں نمازاں، اندیاں گئیاں عبادتاں، حج بھی گئے، روزے بھی گئے، کوئی بھی نیکی آئی کوئی پرواہ نہیں۔ کیوں جی؟ مینوں میرے پیر نے آکھیا میں جانا تے رب جانے تو جنتی ہے۔ نبی پاک اگر خود فرما دین کہ میرا ابو بکر جنتی ہے، میرا عمر جنتی ہے، میرا عثمان، میرا علی، طلحہ، زبیر، عبد الرحمن بن عوف، 10 عشرہ مبشرہ صحابہ جنہاں نو نبی پاک نے دنیا تے جنت دی بشارت دیتی، کوئی بندہ کہہ دے کہ انہوں نے جنت دی بشارت سرکار نے دیتی اس تو بعد انہوں نے نماز نہیں پڑھی، اس تو بعد انہوں نے نیکی نہیں کیتی، کوئی بھی بندہ کہہ دے نہیں، انہوں نے اس تو بعد ایویں دی زندگی گزاری ہے۔ جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ابو بکر پاک نے فرمایا کہ ابو بکر جنتی ہے تو جناب ابو بکر پاک ہاتھ بن کے رون لگ پیا، یا رسول اللہ کتھے میں جا مسکین تے گناہگار بندہ، کتھے رب دی پاک صاف جنت؟ ایں جناب بندہ جھک جاندا رب دی بارگاہ چ۔ جڑا عزت دار بندہ ہوئے، غیرت مند بندہ ہوئے، وہ عزت نو ہضم کردا ہے تے جدو عزت ہضم ہوندی ہے وہ بندہ ہور جھک جاندا ہے تے اللہ پاک اوندا سر ہور اونچا فرما دیندا ہے۔ مسلمان ایویں دی زندگی گزارو کہ اللہ بھی راضی ہو جاوے، اللہ دا نبی بھی راضی ہو جاوے۔ ایویں دی زندگی گزارو کہ میرے ہمسائے، میرے رشتہ دار، میرے ماں باپ، میرے بہن بھائی، میری لڑائی رشتہ داراں نال، میری لڑائی میرے ہمسایاں نال۔ لیکن دیکھ مسلمان صحابہ کرام کیویں اپنے ہمسایاں دے نال پیار کردے۔ ایک صحابی نماز پڑھی، دعا سرکار نے نہیں ہالے کیتی، اٹھ کے گھر چلا گیا۔ 2 دن ہوئے، 3 دن ہوئے، کافی دن سرکار نے ویکھیا۔ حضور علیہ الصلوۃ والسلام ایک دن فرمایا بیٹھ جا، تو ساڈے نال دعا کرن تو پہلے کیوں چلا جانا ہے؟ کھڑا ہو کے ہاتھ بن کے عرض کیتی یا رسول اللہ میرے ہمسایاں دے گھر کھجور، انہاں دے گھر کھجور دا درخت لگا ہے تے اون دی ایک ٹاہنی میرے گھر دی طرف جھکی ہے تے پھل لگے نے تے کھجور رات نو ڈگدی ہے تے میں جلدی جلدی تاں چلا جانا کہ میرے بیٹے اٹھ کے کوئی کھجور کھا نہ لون، ساریاں چک کے میں انہاں دے گھر سٹ دینا۔ وہ ساریاں کھجوراں جیڑی اون دے درخت اون دے گھر لگی ہے کھجور، اون دے نالوں جتنیاں کھجوراں چڑھ کے میرے گھر گردیاں نے میں انہاں نو اکٹھا کر کے اون دے گھر واپس سٹ دینا کہ کوئی بچہ اون دے گھر دے وچ لگی کھجور میرا بچہ نہ کھا لوے، اے اون دا حق ہے، ساڈا حق نہیں۔ مسلمان میں تے تو کدی ایویں کیتا ہے کہ جناب انہاں دا کہ اگر میرا بچہ مسیتوں جتی چوری کر کے لے جائے تو میں تو کدی وہ نہیں پوچھیا۔ پتہ تے لگ جاندا ماں پیو نوں کہ بچہ مسیتوں جتی چوری کر کے آیا، لیکن نہیں کدی پوچھیا۔ پتہ لگ جاندا کہ فلانے بچہ جناب آج آ چوری کر کے آ گیا، فلانے دی آ چیز لے کے آیا، پتہ لگ جاندا ہے، لیکن کدے نہیں پوچھیا۔ خود اپنے بچیاں دی زندگی برباد کر رہے ہیں، خود اپنے بچیاں نوں چوری اور حرام والے پاسے لگا رہے ہیں۔ بعد وچ کہنا مولوی صاحب دعا کرو، بچے کہنا نہیں مندے، مولوی صاحب دعا، بڑا سمجھائی دا بچے کہنا نہیں مندے، کیویں بچے کہنا منن؟ خود تے اسی انہاں دی زندگی برباد کیتی، خود اسی نہیں کدی انہاں نوں سمجھایا۔ ایک بچہ سی نوجوان ہو گیا، جدو جوانی دی حالت وچ پہنچیا انہیں کوئی ایسا کام کیتا اور پھانسی دا حکم ہو گیا۔ جدو پھانسی دا حکم ہویا انہاں پوچھا جناب آخری خواہش، کہنے لگا میری والدہ نوں ملا دیو۔ جدو والدہ آ گئی، آ کے ہن معاملہ تے ہونا چاہیے سی اپنی والدہ نال رو کے ملدا اور معافی مانگدا کہ میرے کول پوری زندگی کوئی خطا ہوگی تو مینوں معاف کرنا، لیکن انہوں نے اپنی ماں دا گلا پکڑے اور دبانا شروع کر دیتا۔ قتل کرن دی نوبت تے آ گیا کہ میں اپنی ماں نوں قتل کر دینا ہے، مار دینا ہے۔ لوگوں نے چھڑا کے پوچھا بھی عجیب انسان ہے، تینوں پھانسی دا حکم ہے، تینوں پھانسی دین لگے ہیں، آخری خواہش تیرے کول پوچھیے تو اپنی ماں نوں مارن لگ پیا۔ کہنے لگا چھوٹا جیسا میں اپنے دوستان دی گیند چوری کر کے گھر لے آیا، میری ماں نے میرے کو پوچھا، میں 10 بھی دیتا تے فلانے دی، لیکن وہ جدو گیند لین واسطے گھر آئے میری ماں کو پوچھا تو میری ماں نے کہا گیند تے کوئی نہیں لے کے آیا، یہ گیند یہ نہیں لے کے آیا، وہ میری ماں نے مینوں چھٹ دیتی، وہ مینوں ریلیف مل گیا، میری ماں نے میری پکڑ نہیں کیتی، وہ پہلی چوری سی، آخری ڈاکہ سی، وہ اگر پہلی چوری تے میری سرکوبی ہو جاندی، میری پکڑ ہو جاندی، مینوں سمجھا دیتا جاندا تے میں اج وڈے وڈے ڈاکے نہ ماردا۔ اج اس ڈاکے دی وجہ تو قتل ہو گیا، جن دی وجہ تو مینوں پھانسی دا حکم ہو گیا۔ یہ سارے میرے گناہ دی جڑ میری ماں ہے، یہ سارے گناہ دی جڑ میری ماں ہے۔ اگر مینوں ادو ہی سمجھا دی، ادو ہی کہہ دیندی کہ ایک کام غلط ہے تے میں کدے بھی اس تو بعد اگلا کام نہ کردا، لیکن مینوں اگے اشارے مل گئے، مینوں اگے چھٹ مل گئی، مینوں اگے ٹھل مل گئی، یہ ساری جڑ میری ماں ہے۔ میں نہیں چاہتا کہ میری ماں بھی زندہ رہے، میں اگر مرن لگا تو ان دی وجہ تو۔ مسلمان سب تو پہلی گود سیانے کہندے نے بچے دی ماں ہے، ماں دی گود ہے، پہلی استاد بچے دی ماں دی گود ہے، لیکن کئی بزرگاں نے بھی فرمایا ماں دی گود بھی استاد ہے تے ماں دی کوکھ بھی استاد ہے۔ ماں دے پیٹ وچ جدو بچہ آ جاندا ہے
ادو ہی بچے دی تربیت شروع ہو جاندی۔ خواجہ قطب الدین بختیار کاکی بابے فرید دے پیر نے، خواجہ قطب الدین بختیار، آپ جدو چھوٹے جے چلن پھرن دے قابل ہوئے، آپ دی ماں نے انگلی پکڑی، مسجد وچ لے گئے، جا کے قاری صاحب نے کہا جی میرے بیٹے نو قرآن پاک دی تعلیم دیو۔ استاد صاحب نے پڑھایا، بیٹا پڑھو بسم اللہ الرحمن الرحیم۔ آپ نے بسم اللہ شروع کی تھی، پہلا سپارہ پورا ہی پڑھ دیتا۔ استاد کہنے لگا بھی ہو سکتا پہلا سپارہ ماں کو پڑھیا ہوئے۔ آپ نے فرمایا بیٹا پڑھو سیقول السفہاء من الناس، دوجا سپارہ آپ نے دوجا سپارہ بھی پورا پڑھ دیتا۔ استاد کہنے لگا ہو سکتا دو سپارے ماں کو پڑھ کے آئے، تلک الرسل فضلنا بعضهم، تیجا شروع کیتا، آپ نے تیجا بھی پورا پڑھ دیتا۔ 14 سپارے آپ نے مکمل پڑھے اور زبانی پڑھے، زبانی پڑھے 14 سپارے مکمل، چھوٹے جے نے چلن پھرن دے قابل ہوئے نے ہلے، 14 سپارے مکمل زبانی۔ آپ دے استاد محترم فرمان لگے بیٹا جی اگے پڑھو، کہنے لگے جی بس 14 ہی آندے نے، بس 14 ہی پڑھے نے۔ آپ استاد کہنے لگے بیٹا جتوں پہلے 14 پڑھے نے اگلے بھی اتوں پڑھ لینے سی۔ کہنے لگے جی استاد محترم جدو میں اپنی ماں دے پیٹ وچ آیا سا نا، میری ماں 14 سپاریاں دی حافظہ ہے، تے میری ماں روزانہ کام بعد وچ کر دی، پہلے 14 سپارے پڑھ دیے، 14 سپارے پہلے پڑھ کے اس تو بعد کر دے کام شروع کر دیے۔ روزانہ میری ماں دی یہ سپارے پڑھن دی عادت ہے، میری ماں نے روزانہ 14 سپارے پڑھنے، میں وہ 14 سپارے سننے، وہ اپنی ماں کو سن سن کے 14 سپاریاں دا میں حافظ بن گیا۔ 14 سپاریاں دا میں حافظ اپنی ماں دے کولوں ہی بنیا۔ یہ میری ماں دی عادت سی، تے جیڑی میری ماں دی عادت سی اللہ پاک نے وہ میرے وچ بھی پیدا فرما دیتی۔ اگر ماں قرآن پاک دی تلاوت کرے گی تے اللہ پاک پتراں وچ بھی قرآن دی محبت پیدا فرما دے گا۔ بابے فرید کو آپ دی والدہ نے خود آپ دی والدہ نے پوچھا بیٹا تینوں اتنا بڑا مقام اور مرتبہ کیویں ملیا ہے؟ کہنے لگے جی میرے پیر دی دعا نال، میرے پیر دی دعا نال۔ آپ دی والدہ فرمان لگی تیری ماں دا کوئی اثر نہیں، تیری ماں دی کوئی دعا نہیں، تیری ماں دی کوئی محنت نہیں، پتر تیری ماں دا بھی ادھا کردار ہے، تیری ماں دی بھی ادھی محنت ہے، تیری ماں نے بھی تیرے واسطے کچھ کیتا ہے۔ وہ ویلے یاد کرنا بغیر وضو تو اور بغیر اپنے نبی تے درود پڑھن تو تیری ماں نے کدے تینوں دودھ نہیں سی پیا۔ وضو کر کے پہلے وضو کیتا ہے، پھر اپنے نبی تے درود پڑھیا ہے، اس تو بعد تینوں دودھ پیا ہے۔ اے اسے دودھ دیاں برکتاں نے کہ اللہ پاک نے تینوں اج اس مقام اور مرتبے تے پہنچا دیتا ہے۔ ماں دا بڑا کردار ہے مسلمان بچے دی تربیت وچ۔ جدو بچہ چھوٹا ہے گھر دے وچ اونی دیر تک ماں تربیت کرے، جدو بچہ چلن پھرن دے قابل ہو گیا پھر باپ دا حق بن جاتا ہے کہ ہن باپ اپنے بچے دی تربیت کرے۔ اگر اسی اپنے بچیاں دی اور جتنا بڑی مشکل کام ہو، جتنا بڑا مشکل کام ہوئے، دو چیزاں نے جڑیاں اس مشکل نو ختم کر دینگیاں۔ دو چیزاں نے، پہلے نمبر تے شوق ہے، دوسرے نمبر تے فکر ہے۔ ایک شوق ہے تے دوسرا فکر ہے۔ جناب ایک بندے نو کرکٹ ویکھن دا اگر شوق ہو جاوے، کرکٹ ویکھن دا یا کرکٹ دا شوق ہو جاوے، او اس شوق دی وجہ تو 2 گھنٹے 3 گھنٹے 5 گھنٹے کھڑا ہو کے بھی میچ اگر ویکھنا پوے تے ویکھ لیندا ہے۔ کی وجہ ہے؟ شوق۔ کہ وہ شوق دی وجہ تو کئی گھنٹے بھی کھڑا ہو کے میچ ویکھنا پوے تے وہ بندہ ویکھ لیندا ہے۔ تقریباً پیچھے میچ رہنے عشاء دی نماز تو بعد میں بازار وچ گیا تے تنویر جنرل سٹور والے انہاں دی دکان دے سامنے تقریباً 15-20 لڑکے چنگے نوجوان ہٹے کٹے، بتی گئی ہے، موبائل چلا کے موبائل دی ایک چھوٹی جی سکرین تے 15-20 منڈے ایک دوسرے دے پیچھے کھڑے ہو کے میچ ویکھ رہے سن، ایک دوسرے دے پیچھے کھڑے ہو کے۔ اور جڑے پیچھے سن انہاں دی عجیب حالت سی، انہاں دی کوشش سی کہ اگلیاں دے موڈے تے بہ جائیے کہ میچ جڑا صاف نظر آوے، سکرین صاف نظر آوے۔ میں دیکھ کے بڑا حیران سا کہ مسلمان دیکھ کتنا بجلی گئی ہے، پسینوں پسینے، گرمی دی شدت ہے، اس دے باوجود بھی ایک دوسرے دے نال لگ کے این چڑھ کے میچ ویکھ رہے نے۔ لیکن مسجد وچ بتی چلی جاوے، جنریٹر چل جاندا ہے، پکھے چل جاندے نے، ہوا آ رہی ہے، ایک دے نال کندھا ملا کے نماز پڑھن واسطے تیار نہیں۔ میچ دا شوق اگر پی جاوے، بجلی چلی گئی ہے پھر بھی ویکھ رہے نے، بجلی ہیگی ہے پھر بھی چل رہا نظام۔ میچ دا اگر شوق ہو جاوے تے مسلمان کئی گھنٹے کھڑا ہو کے میچ ویکھ جاوے۔ لیکن اگر اسے مسلمان نو سجدے دا شوق پیدا ہو جاوے، نماز دا شوق پیدا ہو جاوے، قرآن پاک دی تلاوت دا شوق دا فرق ہے۔ یار سمجھ نہیں آندی کھڑا ہو کے اتنی دیر تک نماز نفل کیویں پڑھ لیندے نے، جویں مسلمان تو 3 گھنٹے میچ ویکھ لینا ہے۔ دیکھ سجدہ فاطمہ پاک سلام اللہ تعالی علیہا، سردیاں دی رات ہے، 2 نفلاں دی نیت کر کے آپ نے نیت بنی، 2 نفلاں دی نیت کیتی ہے، پہلی رکعت پہلا سجدہ لے کیتا ہے، فجر دی اذان شروع ہو گئی،
پہلی رکعت وچ پہلا سجدہ ہلے کیتا تے فجر دی اذان شروع ہو گئی، جلدی نال 2 رکعتاں پوریاں کر کے آسمان دی طرف چہرہ کر کے کہن لگی یا اللہ تیری رات ایڈی چھوٹی ہے کہ تیری فاطمہ دی 2 رکعت بھی نہیں پوری ہو سکی، تیری فاطمہ دیا 2 رکعتاں بھی پوریاں نہیں ہو سکیاں، ایڈی چھوٹی تیری رات۔ تے مسلمان سجدہ فاطمہ پاک نو اگر سجدیاں نال پیار ہو جاوے تے آپ رات پوری گزر جاوے تے 2 رکعتاں بھی مکمل نہ ہو سکن، اگر اسے سجدیاں دے نال پیار آپ دے بیٹے نو ہو جاوے پھر تلوار دی نوک ہوے پھر بھی قرآن دی تلاوت ختم نہیں ہوندی۔ قرآن پاک دی تلاوت ایویں دی ماں ہوئے گی تے بیٹے بھی ایویں دے ہون گے، لیکن فرق کی ہے کہ اج ماں دودھ پیاری ہے سامنے کیبل لگی، اج ماں دودھ پیاری سامنے گانا لگا، اج ماں دودھ پیاری ہے سامنے اوہی غلط چیزاں، تے بیٹے نے کیویں اچھی تربیت لینی؟ بیٹا کیویں اچھی تربیت لے سکدا ہے اگر ماں اچھی تربیت والی نہیں؟ اتنی دیر تک بچے دی اچھی تربیت نہیں ہو سکتی جتنی دیر تک والدین دی دوواں دی۔ یہ نہیں بھی پیو ہوئے تے ہر ویلے اون دی ماں نو چڑکی رکھے انہاں تو ہی جمیا انہاں نو، نہیں، اگر انہیں جمیا تے کچھ تیرا بھی تے کردار ہے، تیرے تو بغیر تے کوئی نہیں آئے۔ یہ نہیں صرف باپ ہون بچیاں دی وجہ تو چڑھائی ماں تے کیتی رکھے، نہیں، دوواں دا اخلاقی فرض ہے کہ دوویں خود محنت کرن اور اپنے بچیاں دی اچھی تربیت کرن۔ ایک شوق ہے جڑا مشکل نو ختم کردا۔ دوسرے نمبر تے فکر ہے، جس بندے نو فکر آ جاوے اس بندے دے سامنے بھی کوئی مشکل باقی، بڑی گرمی دی شدت ہوے، میں تے تسی نماز پڑھ کے باہر نکلیے تے ساڈے کول بازار دے وچ چلیا نہیں جاندا، کیوں؟ گرمی بڑی گرمی، لیکن اسے گرمی وچ کئی انسان کئی بندے سانو ایسے بھی ملتے ہیں جڑے اگ دی پٹھی دے کول کھلو کے کام کر رہے ہوندے ہیں، اگ دی پٹھی دے کول۔ اسی اگ تو بڑی دور ہاں پھر بھی گرمی دی وجہ تو بڑے پریشان ہاں، لیکن یار پوچھو نا اس بندے کول جڑا اگ دے قریب کھڑا ہو کے کام کر رہا ہے، یار تینوں گرمی نہیں لگتی؟ تینوں گرمی نہیں تکلیف دے رہی؟ اندے کول پوچھو، جدو سوال کریں گے جواب دے گا جناب گرمی لگتی ہے، پسینہ، گرمی دی شدت، تکلیف سب کچھ ہے، لیکن کی کراں؟ فکر ہے، بچیاں نو شام نو روٹی دینی، گھر دے بڑے اخراجات نے انہاں نو بھی چلانا ہے، تے جدو اگر بندے نو فکر مل جاوے تے پھر اس بندے دے سامنے کوئی بھی مشکل باقی۔ ایک شوق بندے دی فکر بندے دی مشکل نو ختم کردا ہے، دوسرے نمبر تے فکر اون دی مشکل نو ختم کر دیندی۔ اگر میرے تانوں شوق تے فکر، پہلے نمبر تے شوق ہونا چاہیے، اگر شوق نہیں تے پھر آخرت دی فکر ہونی چاہیے۔ اگر اج یہ گرمی دا موسم مینوں بڑی تکلیف دیندا ہے تو مسلمان یاد کر اج تے سورج لکھاں میل دور ہے، کل نوں تے سوا نیزے تے آ جانا ہے، پھر کی بنے گا؟ اج تے سورج بڑا دور ہے، کل نوں قریب آ جانا ہے، پھر کی بنے گا ساڈا؟ اج میرے کول خالی اپنے جتی اتار کے ننگے پیر میرے کول بازار وچ نہیں چلیا جاندہ، گرمی، زمین گرم ہے، قیامت والے دن تے کپڑے بھی نہیں ہونے، جتی بھی نہیں ہونی، تے سورج بھی بڑا قریب ہونا ہے، پھر کی بنے گا؟ اور مسلمان نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن سب تو چھوٹا عذاب جڑا بندیاں نو دتا جانا ہے وہ اگ دیاں جتیاں انہاں دے پیراں چ پائیاں جانگیاں۔ کیڑا عذاب ہے؟ سب تو چھوٹا، تو کی ہے پیراں دے وچ اگ دیاں؟ سرکار نے ارشاد فرمایا او اگ دی جتی جڑی پیر وچ پینی ہے نا اون دی وجہ تو بندے دا دماغ بھی پنگر کے ختم ہو جانا ہے، سب تو چھوٹا عذاب۔ تو مسلمان اگر سب تو چھوٹا عذاب اتنا سخت ہے تے بڑا عذاب جڑا بے نمازیاں واسطے اللہ نے تیار کیتا ہے، جہنم دا او طبقہ جنوں غش بولیا جاندہ ہے، غش، فرمایا اس جہنم دے طبقے وچ بے نمازیاں نو داخل کیتا جانا ہے۔ تے مسلمان اے او طبقہ جن دے کول ساری جہنم پناہ مانگدی، ساری جہنم اندے کول کمبدی، اتنا دردناک اندے عذاب دتا جائے گا انہاں لوگاں نو جڑے بے نمازی نے۔ اس واسطے مسلمان مینوں اور تانوں سب نو اے فکر لازمی ہونی چاہیے کہ اج اگر ننگے پیری میرے کول زمین تے نہیں ٹریا جاندہ، مینوں گرمی دا موسم پریشان کردا ہے، میرے جسم دے وچ ہلچل مچ جاندی ہے، مسلمان اج فکر کر اور اج اس دن دے اس منظر نو یاد کر جڑا قیامت والے دن اللہ پاک نے قرآن وچ اور اپنے نبی دی زبانی حدیثاں وچ بھی اللہ پاک نے بیان فرمایا ہے۔ اگر مینوں تانوں او فکر مل گئی تے انشاءاللہ دنیا اور آخرت وچ اسی کامیاب ہو جاواں گے۔ سورۃ الحجرات دا ایک رکوع مکمل ہو گیا، اج تقریباً 5واں جمعہ سی سورۃ الحجرات دے اوتے جڑا پڑھایا ہے انما المؤمنون اخوہ، پہلے رکوع دی آخری آیت ہے، سارے مومن آپس وچ بھائی بھائی نے، انہاں دا آپس دے وچ رویہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسا ہونا چاہیے۔ ابو موسیٰ رضی اللہ تعالیٰ نے بیان فرما دے نے ایک مومن دوسرے مومن دے واسطے دیوار دی طرح ہے کہ اون دے ایک اجزاء دوسرے اجزاء دے نال انج کھبے ہوندے نے،
ویکھے نا جدو مستری دیوار بناتا ایک اٹ دے نال دوسری اٹ اتنے رکھتا پھر تیسری اتنے تو پھر چوتھی اتنے، وہ اٹ دے نال اٹ جڑی نا انج مضبوطی دے نال جڑی ہوندی، نبی پاک نے فرمایا جویں دیوار جڑی ہوندی نا اٹ دے نال اٹ، ایویں ایک مسلمان دوسرے مسلمان دے نال ایویں جڑیا ہے، انج دیوار جویں مضبوط ہے ایویں مسلمان دا رشتہ دوسرے مسلمان دے نال مضبوط ہے۔ فرمایا ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ او شخص مومن نہیں جڑا خود سیر ہو کے کھاوے تے اون دے نال دا پڑوسی بھکھا رہے، وہ بندہ مومن نہیں کہ خود رج کے کھانا کھاوے تے اپنے پڑوسیاں نو پوچھے بھی نہ۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، نعمان بن بشیر روایت فرمانے نے کہ تم مومنوں کو دیکھو گے وہ ایک دوسرے پر رحم کرنے میں، ایک دوسرے کے ساتھ دوستی نبھانے اور شفقت کرنے میں ایک جسم کی طرح ہوں گے، جب ایک عضو کو تکلیف ہوگی تو سارا جسم پریشان ہوگا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمایا تسی مسلمانوں نو دیکھو گے نا، مومناں نو، انہاں دا آپس دے وچ رہنا سہنا، انہاں دے تعلق ایسے ہون گے کہ ایک جسم دے دو حصے، ایک جسم دے دو حصے، اگر اکھ دے وچ کوئی تکلیف ہوئی تے پورا جسم پریشان، اگر سر دے وچ درد ہوئی پورا جسم پریشان، اگر پیٹ دے وچ درد ہوئی پورا جسم پریشان، اگر پیر دے ناخن تے بھی تکلیف ہوئی پھر بھی پورا جسم پریشان۔ فرمایا ایویں مسلمان آپس دے وچ ہون گے، اگر ایک مسلمان نو تکلیف ہوئے گی دوسرا مسلمان خوش نہیں رہے گا۔ اے مسلمان دا آپس وچ تعلق ہے، مگر بڑا دکھ ہوندا ہے ساڈے پنڈاں دے ایسے واقعات نے جنہاں نو دیکھ دیکھ کے دل خون دے اثر ہوندا ہے کہ ادھر جناب ایک گھر دے وچ فوتگی ہو گئی، نال دے گھر خوشی دا پروگرام ہے، انہاں دے نال گھر دے وچ شادی دا اہتمام ہے، لیکن انہاں دی شادی رکی نہیں، انہاں دی شادی دے وچ گانے چلنے بند نہیں ہوئے، انہاں دی شادی دے وچ گھر نچنا ختم نہیں ہویا۔ کیوں؟ مسلمان، میرے نبی نے فرمایا کہ ایک مسلمان دوسرے مسلمان واسطے ایویں ہی ہے جویں ایک جسم دے دو حصے، ایک نو اگر تکلیف ہوئے گی دوجا بھی پریشان ہوئے گا، لیکن ساڈے معاملے اندر ساڈے معاشرے وچ ایویں دی چیزیں عام ہو گئیاں، نال دے گھر فوتگی، نال دے گھر شادی، انہاں دی شادی ہوویں چل رہی ہے، انہاں دی غمی دے وچ کوئی بھی شریک نہیں، انہاں دی غمی دے وچ انہاں نو کوئی پرواہ نہیں، کوئی فکر نہیں، کوئی انہاں نو جناب پرواہ نہیں، کوئی انہاں دا احساس نہیں۔ مسلمان اے مسلمانی نہیں ہے، میرے نبی نے فرمایا ایک مسلمان دکھی ہے تے دوسرا بھی اندے نال دکھی ہے، اپنا مسلمان ہونا واضح کرو، اپنا مسلمان ہونا مکمل کرو۔ اے مسلمانی نہیں کہ ایک مسلمان تکلیف وچ دوسرا مسلمان خوشیاں کر رہا ہے۔ اج بھی مینوں وہ دن یاد ہے، پاگوگی وچ بابا مینو الدین فوت ہویا سی، بدھوکی وچ بھی ایک فوتگی سی، جناب سڑک دے اوتے چل کے آ کے ٹبی دے وچ انہاں نے بڑی دھوم دھام نال مہندی کیتی اور شریاں چھڑیاں اور گانے ناچ گانا کیتا، اج بھی مینوں وہ دن یاد ہے، لیکن اے مسلمانی نہیں، اے مسلمانی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تکلیف دیندی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ناراض کر دی ہے، اللہ نو ناراض کر دی۔ اسی او مسلمان بننا ہے جڑے مسلماناں وچ اللہ دی بھی رضا ہوے تے نال اللہ دے نبی دی رضا ہوے۔ 5 وقت دی نماز پڑھو، مسلمان دا حق ہے کہ اپنے دوسرے مسلماناں دے دکھ وچ شریک ہوے، انہاں دے دکھ دا احساس کرے، اگر کسی دے کول کوئی تکلیف آ گئی ان دی تکلیف نو دور کرے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمایا اللہ قیامت والے دن اس بندے نو ٹھنڈے عرش دا سایہ عطا فرمائے گا جڑا اپنے مسلمان بھائی دی تکلیف نو دور کرے گا۔ اللہ پاک مینوں تانوں سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔